تے ایہہ سارا میرا سیٹ اپ ہے جی۔ ایہہ نا پیارا بچہ ہے مومنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک آں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال۔ ہاں جی، تے اج اک پیاری پیاری اور خوبصورت صبح نال آپاں اپنے ولاگ دا آغاز کرنے آں ماشاءاللہ۔ تے ایہہ پھردی ہے جی مومنا، مومنا۔ کتنا پیارا بچہ ہے مومنو۔ ہاں جی، تے ایہہ پیا جی ماشاءاللہ میرا چولہا اور سلنڈر، جیہڑا کہ میں اپنے مطلب ریڑھی تے استعمال کرنا ہے۔ تے او پچھے اقرا فاطمہ وی آ گئی ہے۔ تے ایدھر خالہ ہوری ستے پئے نے، امی ہوری اور بیگم صاحب تے باجی ہوری جو ہن او آلو وغیرہ کٹ رہے نے چپس واسطے۔ تے امی ہوری ایہہ مسالہ بنا رہے نے۔ اچھا۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ ہاں جی، تے اللہ کیتا، اللہ دی ذات نے دتے نے کدوں پیسے، تے اسی آکھیا بیاج نہ توں پہلا دے نے تے توں دکان شروع کر لے۔ اللہ دی ذات کوئی برکت پاسی وچ تے چلو اللہ میاں کوئی بچیاں دی شام دی روزی دیسی۔ انشاءاللہ، کیوں نہیں۔ تے امی ہوری جو ہے نا او مسالہ بنا رہے نے۔ اچھا امی جی، کی کی پا رہے ہو ایندے وچ؟ آ پتر میدہ۔ ہاں جی۔ تے آ ویسن، آ ہلدی، تے آ مرچاں، تے نمک۔ ٹھیک ہو گیا۔ ایہہ چیزاں وچ پاونیاں نے پتر۔ ہاں جی، بیگم صاحب جو ہے نا، او صبح صبح ریڑھی صاف کر رہی ہے، کیونکہ ایندے اُتے ہن جو ہے نا شو کیس رکھنا ہے۔ تے ایہہ اُتے چھت تے میں کپڑا لایا آپ دے کولوں عارضی طور ہی، میں کہ چلو اک واری کم تے چلاون والی گل کریے نا۔ تے ایہہ بیگم جو ہے او کپڑا ماردی پئی اُتے۔ جی تے ہن بسم اللہ پڑھ کے، اللہ نوں یاد کر کے چایا شو کیس، میں کہ چل کے ریڑھی تے رکھیے۔ مڑ اللہ نوں یاد کر کے تے کرنے آں کم شروع۔ دھیان نال۔ چل۔ جی اللہ کیتا تے شو کیس تے جیہڑا ہے نا، ایہہ فٹ آ گیا پورا اُتے۔ ہن اینوں کوئی تھوڑا جیہا صاف کر لینا ہے کپڑے شپڑے نال۔ ہاں جی، ماشاءاللہ، تے ہن جو ہے نا، ہن میرا سیٹ اپ سارا ریڈی ہو گیا ہے۔ تے کول عمران کھلوتا، ساڈا چھوٹا بھائی، او سامنے ایندی ریڑھی کھلوتی امروداں والی۔ تے ایہہ سارا میرا سیٹ اپ ہے جی۔ ایہہ گھیو پیا ہے، ایہہ چھوٹی پتیلی میں رکھی ہوئی، کیونکہ ایندے تے جو ہے نا گیس وی تھوڑا استعمال ہوندا ہے، گرم وی جلدی ہو جاندی ہے، اس کر کے میں چھوٹی پتیلی جیہی رکھی۔ تے ایہہ چپس ہے جیہڑی کہ میں رلا رہیا، حل کر رہیا ایندے وچ۔ ایہہ مسالہ پیا ہے جیہڑا کہ اکے واری بنا کے تے میں ایندے نال کم چلا رہیا۔ ایہہ اک شاپر رولاں دا لیا ہا، ایہہ تھال وغیرہ پیا ہے، ایہہ چھانی جیندے وچ کہ مطلب ادوں تل کے تے ایندے وچ سٹنا ہے چپس وغیرہ، تے ایندے وچ گھیو جو ہے چھنی کے تھلے چلا جاسی۔ تے ایہہ پیا جی میرے مسالیاں والی مطلب پتیلا، ایندے وچ آلو تے سکے ہن، ویسن، میدہ وغیرہ۔ تے ہن اللہ نوں یاد کر کے سلنڈر میں چلا دتا ہے۔ ہن ایہہ گھیو گرم ہو جاندا تے اس توں بعد جو ہے پہلا پور کٹ۔ ہاں جی، تے اوتھوں ریڑھی ٹور کے نا لیا کے سارا محلہ پھر پھرا کے تے ہن بالآخر میں ایتھے ریڑھی لائی ہے اس چوک دے وچ، کیونکہ ادوں جو ہے نا، اس سائیڈ توں وی ایہہ اک گلی ہے، دوسری گلی ایہہ کھلوتی تے تیسری گلی جو ہے نا اس گھر دی پرلی سائیڈ تے۔ تن گلیاں ایہہ نے تے چوتھا راستہ جو ہے ایہہ، اس کر کے میں اس چوک دے وچ ریڑھی لائی ہے کہ اللہ پاک خیر کرسی، جو مقدراں دا ہے او رزق اللہ پاک دیسی۔ تے ہک پیکٹ میں رولاں دا منگایا جیندے چوں ایہہ چار اک رول پئے نے، تے باقی ایہہ چپس وغیرہ، ایہہ جیہڑے آلو وغیرہ کٹا کے لے آندے ہن، او وی پئے نے اوویں دے اوویں، تے ایہہ تن اک آلو پئے نے۔ تے ماشاءاللہ ایہہ ہے جی میرا ٹوٹل سیٹ اپ۔ ہاں جی، تے ہن میرے کول آیا اللہ رکھا سکولوں فارغ ہو کے، تے ایتھے ڈائریکٹ میرے کول ہی آیا ریڑھی تے کہ چاچو جی میں تہانوں کم کراون آیا۔ تے ماشاءاللہ اللہ رکھا جو ہے نا فی الحال تلائی کر رہیا ہے، چپس جو ہے نا او تلدا پیا۔ تے اللہ پاک دا شکر ہے کہ رول جیہڑے ہن نا، اوہ سیل ہو گئے نیں تے چپس ہالے تک ہے بچی پئی ہے تے آلو کافی سارے ہالے تک پئے نیں۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرسی۔ اج پہلا دن ہے نا، تے پہلا دن تے فیر بندہ تجربے طور ہی مطلب ضائع کر دیندا ہے۔ میرا اج پہلا دن ہے، اس وجہ توں مینوں دراصل صحیح طریقہ نہیں آ رہیا۔ پہلے میں اک واری چپس جیہڑی اوہ بالکل ساڑ بیٹھا ہاں، اس توں بعد فیر میں چپس بنائی ہے تے الحمدللہ اللہ پاک دا شکر ہے کہ اوہ چپس جیہڑی آئی نا، اوہ صحیح بنی ہے۔ تے اللہ کرم کرسی، جو ہے مقدراں دا رزق رب دیسی۔ ویہلیاں نال تے چنگا ہے نا، جیہڑا کہ اتنے دن ویہلا پھریا، اوہدے نال بہتر ہے کہ شام نوں اتھوں اللہ پاک جو بچیاں دا رزق ہے اوہ دیسی انشاءاللہ العظیم۔